کہ ایک جگہ جناب اعلیٰ بغداد دے اندر محفل ہوئی، بڑا وڈا بادشاہ تے بڑا تگڑا بادشاہ سی، انہیں جناب اعلیٰ سرکار دی محفل دا انتظام کیتا، میلادی سی، انہیں سرکار نے جناب اعلیٰ دعوت دیتی حضور غوث پاک نو، ہاں جی سارے نو، اوتھے جناب اعلیٰ ایک مائی تے ایک بچی جناب اعلیٰ وہ ٹر گئی، اگو جڑا دروغہ سی انہیں روک دیتا، انہیں کہا جی بیبیاں دا داخلہ منع ہے، عورتاں دا داخلہ اچھی بولو منع ہے۔ پریشان ہو گیا، انہیں کہا کیا اسی سرکار دے میلاد چ شامل نہیں ہو سکتے ہیں؟ کیا اسی میرا مطلب ساڈا قصور ہے کوئی؟ ساڈے تو میرا مطلب سانوں روکیا عورت ہون دا قصور ہے؟ انہیں کہا بیبیاں نہیں آندیاں، تسی چلو کر لو۔ محفل دے وچ ماواں تیاں روندیاں روندیاں گھر آئیاں تے ماں کہن لگی پتر پریشان نہ ہو، میں سرکار دی نعت پڑھاں گی، میں سرکار دی نعت پڑھاں گی تے تو اگوں سبحان اللہ کری تے اسی سرکار دا میلاد مناواں گے۔ وہ جب تمہیں گھر آئیاں اسی طرح اگے جو حسب توفیق سی رکھ کے بہ گئیاں تے بہ کے جناب اعلیٰ سرکار دیاں نعتاں پڑھنیاں شروع کر دیتیاں کہ سبحان اللہ آندی ہے۔ تھوڑی دیر تو بعد دروازے تو ویندی ہے تھی آندی ہے اماں کسی ہور نوں بھی دعوت دیتی سی، کسی ہور نوں بھی دعوت دیتی سی۔ ماں کہن لگی نہیں میں تے تیرے سامنے تیرے نال آئیاں، میں تے کسی نوں دعوت نہیں دیتی۔ تے کہن لگی اماں ساڈے بوئے تے ایک بابا آیا ہے تے ساڈے بوئے نوں چمی جا رہا ماں کسی اور نے بھی دعوت دیتی ہے؟ ماں آکھن لگی نہیں پتر میں تے کسی نے دیتی، میں تے تیرے نال آئی۔ اے اچھا پھر اماں ویکھ باہر ایک بابا ہے وہ ساڈے دروازے نوں چمی جا رہی چمی جاندا پیا۔ ماں کہن لگی وہ کیڑا بابا ہے، اللہ معاف کرے ساڈے دروازے نوں کیوں چمی جا رہے؟ ماں اٹھی تی اٹھی جا کے نس کے دوڑ کے کہن لگی بزرگو تسی کون ہو تے ساڈے دروازے نوں کیوں چمدے پے ہو؟ ساڈے دروازے نوں کیوں چمدے پے ہو؟ فرمایا آنا عبد القادر، میں عبد القادر ہاں، میں عبد القادر ہاں تے حضور تسی گناہگار تے دروازے نوں کیوں چمدے پے ہو؟ حضور فرماندے نے میں تواڈے دروازے نوں نہیں چمدا، اجے ہنے تھوڑی دیر پہلا میرے آقا نے اپنا ہاتھ ایتھے رکھیا سی، میں اس ہاتھ نوں چمدا